السلام علیکم سجنو تے بیلیو، امید کردا واں کہ تسی ٹھیک ہووو گے۔ میں اج اک چھوٹا جیہا مسئلہ حکومت دے گوش گزار کرنا چاہنا۔ پہلے تے سوشل میڈیا تے سندے رہے آں کہ گیس دے میٹر دا کرایہ 40 توں ودھا کے 500 کر دتا گیا ہے، لیکن مینوں یقین نہیں ہو رہیا کہ حکومت اتنا وڈا ظلم ساڈے نال کر سکدی ہے۔ حقیقت اودوں میرے سامنے آئی ہے جدوں میرے اپنے گھر دا بل آیا اور اوہدے اتے 40 توں ودھا کے 500 روپیہ کرایہ کر دتا گیا۔ میں حکومت دے اگے اک سوال رکھنا چاہنا کہ یا تاں ایہہ دسو کہ اس میٹر دے وچ کوئی سونے دی گراری لگی ہوئی ہے یا کوئی تانبے دا بنیا ہویا ہے یا اوہدے وچ کوئی یورپین ٹیکنالوجی لائی گئی ہے بھئی تاکہ گیس نہ وی ہووے تے اوہ گیس اگے پرووائیڈ کردا رہوے۔ سانوں سمجھ نہیں آ رہی کہ تن ٹائم سانوں گیس تے ملدی نہیں، اسی سلنڈراں دا استعمال کر رہے آں، اودوں ایل پی جی وی مہنگی کر دتی۔ مینوں ایہہ نہیں سمجھ آ رہی، جدوں تسی 500 روپیہ رینٹ بڑھا رہے ہو تے فیر اوہدے نال کوئی سانوں گیس وی پرووائیڈ کرو تاکہ اسی تن ٹائم گرم کھانا تے کھا سکیے۔ میرے ذہن وچ تاں ایہہ ہی آ رہی ہے کہ جیویں آہندے نیں بھئی جٹ جیہڑا ہے اوہنے 100 لتر وی کھادے نیں تے 100 وسل وی کھادے۔ سانوں گیس وی کوئی نہیں ملنی اور اتوں رینٹ جیہڑا ہے 500، اوہ وی سانوں بھرنا پونا ہے۔ اگر اسی مہینے واسطے گھر توں باہر چلے جانے آں، ساڈا گیس وی استعمال نہیں ہویا، تے فیر وی اسی 500 روپیہ جیہڑا ہے رینٹ، اوہ بھرنا ہی بھرنا ہے۔ ایہہ حکومت وقت واسطے لمحہ فکریہ ہے کہ عوام دے نال اتنا وڈا ظلم اور ناانصافی نہ کیتی جاوے۔ جیہڑے وی دوست میری ویڈیو ویکھ رہے نیں، کوشش کرو کہ اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ حکمراناں تک ایہہ ساڈا مسئلہ جاوے اور اسمبلیاں وچ اس مسئلے دا کوئی حل نکل جاوے۔